چھوڑ رکھنی آئی الحمد لمن هو الله بالحمد والثناء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد بسم الله الرحمن الرحيم قل حسبي الله عليه يتوكل المتوكلون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ دوستو، بزرگو، معاذ مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بندہ اپنی زبان تے ایک ہی کلمہ جاری رکھے تا اس ایک کلمے دی ہی وجہ کولو ساریاں کمیاں کوتاہیاں اللہ معاف کر دے سی۔ چاہے جس مرحلے تے لمے دے اندر بھی کیوں نہ ہوئے، اپنی زبان کو تر رکھے اس کلمے نال کہ بے کو کافی ہے تا صرف اللہ۔ اگر اے جملہ اپنی زبان تے اٹھ دے، باندے، چل دے، پھر دے، بول دا راوے انسان تے جو کچھ اللہ حکم کیتا ہے ایکو آکام دیتے ہنے سو انہاں تے عمل کرن دی کوشش کردہ راوے تے اے آدھا رہ جاوے کہ میرا اللہ میں کو کافی ہے، تب باقی کمیاں کو تیاں اللہ آپ معاف کر رہے سی۔ اللہ دے رسول نبی مقبول صلی اللہ علیہ وسلم کو ظالمہ آنکھا مشرکین مکہ کہ تو ساڑھے معبوداں دی توہین تے بے ادبی کردہ ہے، تو ساڑھے معبوداں کو گالیاں کردہ ہے۔ حالانکہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان جو کدی بھول کے بھی گل نہیں نکل سکتی، او کیری گل ہے؟ وہی گل اللہ دے رسول جو لا الہ الا اللہ دی دعوت دین دی ہے نا، تو آدھن ہاں ویکھا ہی نا
تو جری یہ گل کردا ہے کہ اللہ تو سوا اور ایک کوئی نہیں، صرف ایک اللہ ہے، اے ساکو وڈیاں گلاں کردا ہے تو تے تسا تجربہ کر کے ویکھ لو، کسی کو کوئی گل تسا آکھسو نا او اتنا برا نہ منے سی، لیکن شرک کرنے والے کو صرف تسا اتنا چاہ آکھو نا کہ اے تیرے بابا جیری سرکار ہے نا، ایک ککھ دا مالک کوئی نہیں، وہ اسی جو جان دی گال بھی کٹ گن بے شک، لیکن اے لفظ اپنے منہ چوں نہ بولے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دعوت ای لا الہ الا اللہ دی دے دیا، لیکن ان اگلے لوگوں کو کاوڑ لگ دی ہے، غصہ لگدا ہا، اتنی چڑھ لگ دی ہے کہ وہ آدھے ہوندے ہیں کہ ہاں ہاں ویک تا صحیح ہون وڈا آ گئے نا، ساڑھے بزرگ چٹیاں ڈاڑیاں لے 80 سال دی عمر گزار گئے، 100 سال دی عمر گزار گئے تے ہون تک لوگاں دیاں او پچیتاں تے ستوں مکا اتنے سمجھدار ہیں، ہون تک گال نہیں سمجھ آئی تے ہون آ لگی ہے۔ اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وطوی تبلیغ کرن تو پیچھے نہیں ہٹے، لا الہ الا اللہ دی اوہ ہی تبلیغ اپنی جاری کی تھی نے، اگرچہ ظالمہ پتھر مارے نو سر پاڑ دیتے نو، دند مبارک شہید کرائی کھڑے نو، لو لوہان ہوئے کھڑے نو، خونو خون وگدا پیا ہے، جتی اپنی خون دی بھری کھڑے نو، وطوی اپنے اللہ دی توحید اللہ جرا پرچم اٹھایا آنے لوگا تک وطوی لا الہ الا اللہ دی دعوت ہوئے پوچھے دے کھڑے۔ معلوم ہوا اتنا مسئلہ تا یہ آئیم ہانا ضروری کہ جتھے ڈاند بھی شہید کراون پائے ونجن، سر بھی پھٹو پھٹ ہوندے تا ہو ونجے تو اگر خونو خون دیاں ندیاں ہی واندیاں تا وائے ونجنن، لیکن خدا دی توحید تو پیچھے ہٹڑا نہیں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آکھل لگے، اندر اللہ تھوڑا ہی کو دے بدھائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آکھل لگے، آکھے اچھا بات ٹھیک ہے، تو ایک کام کرے ادھر ہے تے بات دیکھے ساڑھے معبود تیرے نال کے کر دے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ڈراون لگ گئے تے دھمکیاں دیوان لگ گئے تے آکھا لگے ہاں ساڑھے معبوداں دیا بد دعاویں لگیا نا تو تے کو لولا تے لنگڑا کر سٹے سا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو انہاں ڈرایا تے اللہ رب العزت سورت زمر دے اندر 24 پارے دے اندر دسا دیتا کہ میرے پیغمبر کو یہ دھمکیاں پائے دیں دے ہیں، یخوفونک بالذین من دونہ یخوفونک والے زور تے ٹل نال کھڑے ڈرے دن تے کو میرا پیغمبر، اے جرے ساڑھے معبوداں دیا تو نفیاں ودا کریں دائیں، ساڑھے معبوداں دے خلاف ودا ہوئے، اے جرے گلاں ودا کریں دائیں کہ اے بگڑی بنا سکدے نہیں، اے مکھیاں اپنے وجود تے بیٹھیوں یا بھی اڑا سکدے نہیں، اے مچھر بھی پیدا کر سکدے نہیں، اے جریاں ساڑھے معبوداں دیا تو شکایتاں ودا کرنا ہے، انہاں دیا توہیناں ودا کرنا ہے، اے جرے کام ودا کرنے تا ویک تلیویں ساڑھے معبود کیویں تے کو انہ کرے سا، تے کو انہ کر چھوڑے سا نا، تے کو لولا کر چھوڑے سنو، تیرے بازوں کو شل کر چھوڑے سنو، ویکھے تا صحیح تیرے معبودہ نالے کے ساڑھے معبود تیرے نال کے پائے کرے سن، یخوفونک بالذین من دونہ، اے جرے
ساڈے معبوداں دے خلاف تو مسئلہ ودا چکی ہے تے آدھا ہے اے شودے پتر دی کے دے سن جرے اپنے یتیمہ دے سراں تو ہاتھ پھیرن دی بھی طاقت نہیں رکھ دے اے تواڈیاں قسمتاں کھریاں کھوٹیاں کیویں کرے سن جنہاں دے اپنے روندے روندے یتیم سام ویندے ہل پئے اے تواڈیاں قسمتاں تے کھریاں رزق وچ کیویں وعدے کرے سن جڑے خود تواڈیاں جیباں تو بیٹھے وے دے یو خوفونکا میرا پیغمبر تے کو ڈرے دینا بالذین من دونہ اللہ تو سوا جتنے بھی گل پائے جرے لا الہ الا اللہ دے نعرے ودا لیندا ہے پیا مکے دیاں گلیاں چ سڈ ودا مریندا ہے مکے طائف دے میدان دے اوتے بھی لا الہ الا اللہ دے آوازاں کھڑا لیندا ہے پیا اس گالو چنگی گالیو محمد پاکا بے شک اللہ دیاں توحیداں بیان کرنی نہیں تھا کریندا رہے لیکن اس بات اللہ پہلو کریندا رہے نفی اللہ پہلو چھوڑ دے تو آدھا رہے ون اللہ بھی مشکل گشا اللہ بھی بگڑیاں بڑا والا اللہ بھی حاجت روا اللہ بھی غیب دان اللہ بھی نفع نقصان دا مالک اللہ بھی عزت ذلت دے والا اللہ بھی رزق وسیع تے تنگ کرن والا بے شک کریندا رہے ساڈا وور تیرے نال آ گئے ایک دیوار تے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچے ابو طالب کو آکھا لگا ابو جہل عتبہ شیبہ بھی نال مکے والے سارے سردار نال کلہم کٹھے ہو کے ابو طالب مرن دی کندھی دے اتے گیا پائے ہن آخری دہاڑے لے سو کوئی پتہ کوئی نہیں روح کسی ٹائم بھی نکل ونجے لیکن جلو ایک حجت تام کرنے آئے چاہ او کو ون کے آدھے آئے اپنے بھتریجے کو سنبھال کے ساڈے معبوداں دی توہین کرنا چھوڑ دے وے باقی دنیا دی جیری چیز منگنا چاہنے دے دینے اگر مکے دا سردار بننا چاہندے تو سرداری بھی دے دینے سو دو اگر کسی اور شادیاں دی ضرورت اس حسین دا مطالبہ اے کرے تے اس شادیاں بھی کرا دینے سو جو کچھ منگنا چاہندے بادشاہی دی ضرورت اس دا بادشاہی بھی لے لے مال دی ضرورت اس دا مال بھی لے لے شادیاں دی غرض رکھ دے تا بے شک جتنا دل لکے تے شادیاں کر کھلے باقی خرچے پانی جانن تے اساں جانو باقی جتنا خرچہ لگ سی اساں دے سو مال بھی بنا کے دینے آؤں پائے لیکن ایک چنگی گلی ساڈے معبوداں دے خلاف نہ کیتا کر نبی پاک کیری گل خلاف کرنی ہے معبوداں دے صرف انہوں کو چیڑے یا لگ دے دو یہ لا لا کلمہ چھوڑ دے نہ کیتیا کر آ گئے ابو طالب کولو تے جو ابو طالب کولو بیٹھے بھی ہیں نا دو سارے رلے ودے ہیں پوری پارٹی ایوے پارٹی رلی ہوئی آکے گلہ کرن لگ گئے نا اکل لگے گل سن تیرا تا پتہ کوئی نہیں کائیں ٹائم بھی ٹور ونجے تو لیکن گل اے تیرا بھتریجا جڑا ہے اے چنگی نہیں پیا کریں دا ڈاڈے سکھ دی روٹی پہ کھاندے آسے ساڈے ٹکڑے چاہ کے ریت پاتی اس ہر گھر دے اندر رولا پائے گئے وکھرا وکھرا ایک پھرا دا ایک طرف موئے تے دوجے دا دوجے پاسے پیا ویندا ہے پیو پتر نہیں پیا ملدا ماں دھی نہیں پہ ملدی ہر جنگا خانی شروع ہو گئی ہے تے چنگی گل ہے اسا تیرا منہ رکھی ودیا ہے وات بھی ساڈی قوم دا وڈکا جو ہویا اور کچھ نہ ہوئے تا وڈکے تا چنگے یاد آندل تو وڈکا تو ہویا تے اس گلو اسا رکھی ودیا تیرا منہ تیرے منہ کولا صحیح کو کچھ نہ یاد ہے نہ تا اسا تا کڈن دا ایندے نال موک چوک گئے ہو لہذا ہاں کیوں ہے اچھا ٹھیک ہے ہن کے ہن گل اے اس کو پوچھ لو دو کش دی ضرورت اس تا لائے لاوے
لیکن اے جرا لا کلمہ ودہ چاہتی ہے نا اے چھوڑ دے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سڈا گیا ابو طالب سدوایا کہ ونجو سڈ گنو محمد کو صلی اللہ علیہ وسلم ساڑھ کے لائے آؤ اللہ دے رسول بھی آ گئے ابو طالب دی چار پئی تے سراندی کولوں جگاں پئی آئی جلدی جلدی ابو جہل نال چڑھ بیٹھے سراندی کولوں کیوں متا ہو سکتے نیڑے بہ کے تے متا ہی دے کانج کوئی گل چاہ کے تے اے بھی بھتریجے دا ساتھ نہ دیوا لگ وجے سراندی کولوں بہ گئے بہ کے جلدی جلدی متا محمد آ کے تے بہ ونجے تے کتھائی انج نہ ہوئے تو ساڈا منصوبہ بھی سارا سائے نہ وجے ابو طالبہ کھل لگا اللہ دے رسول کولوں محمد جی چاچا اے تیری برادری آئی کھڑی ملکن نوابن چودھرین تے وڈے شاعر ہے ابو جہل صاحب لعنت اللہ علیہ بھی تھا آئے ہویا ہائی نبی پاک دا آئی دا قریبی کے نہیں ہے ہاں جرا اصل بنیاد توحید تے دو اگر توحید نہیں محمد پاک دا سکا چاچا کیوں نہیں تاں لعنت دا مستحق ہے اگر توحید نہیں تے سکا باب ابراہیم دا پیو کیوں نہیں تاں جہنم دا بال ہے اگر توحید نہیں تے سکا پیغمبر دا پوتر نوح دا بھی کیوں نہیں تاں جہنم دا بال ہے تے لعنت دا مستحق ہے اس گلو ہاں چاچا کے گل اکل لگے گل سن کے نہ کھولو اکل لگے گل اسائے تائیں تیرے چاچے دا ساکو منہ کھاندا ہے پیا ساکو حیا دے دوئی دی موجودگی دے اندر اساتے کو کئی گل کرو نہ تا ساڑی تا ساڑے ہاں دے بچے ودائیں جٹ موٹے لفظاں بولیں دے لائے تے یہ تو اوہ ٹیٹ سڑے ودے ہے ودہ تسا کو ساڑی ہیں چنگا تا نئے پیا لگدا لیکن منہ اسی بندے دائی بھی پیا آج اساں حجت تام کرن واسطے آئے بیٹھے ہیں چنگی گلے تو ایویں کر بالکل توحید بیان کرنی تا اس باتی پہلو کریں دا رہے جا اپنے رب دی ربوبیت بیان کریں دا رہے والے اساں بھی اپنا مالک منے دے ہیں کو اساں بھی اپنا خالق منے دے ہیں کیوں دو ابو جہل چار توحید دے درجہ چو اٹھائی درجے دا موائدہی تے ڈیڑھ درجے دا مشرکا پیا جتے اٹھائی درجے توحید دے کھڑے ہوئے تے ڈیڑھ درجہ شرک دا ہوئے اتھے تا دودھ دی جو موتر دی چھیڑی ونجے تا خراب ہوئے دی توحید تا اتھے تو دودھ تو بھی زیادہ پاکے شرک تا موتر تو بھی زیادہ پلیتے پیا جتے اٹھائی درجے توحید دی کھڑی ہے اتھے ڈیڑھ درجہ شرک دا برباد پیا کریندا ہے پیا کیونکہ مشرکین مکہ ہو کے مشرک ہو کے وطوی جتھاں دریاوان دے اندر بیڑیاں پھسوی ونجنا تا خالص اللہ کو دے سدے دے ہونے ہیں آج ویک تا صحیح کلمے پڑھنا لے دکھا جتوی لا الہ الا اللہ بھی پڑھ دا ہے تے وطوی غیران کو دا صد مرے داؤں دا ہے لا الہ الا اللہ بھی پڑھ دا ہے تے وطوی دے ہزاراں سالن دے ڈوبی ہوئے بیڑیاں میریاں کشتیاں تہار پہ کریں دے اس گلوں مشرکین مکہ جویک ہوتا آج دے کلمہ گو مشرک تو ڈا گناہ اگے توحید دے اندر ثابت بھی آندا ہے لیکن آج دا کلمہ پڑھانا لا شرک کر کے تے وطوی غیران کو ودا سدیندا ہے پیا کلمہ پڑھ کے اپنے ہتھاں نال دفن کر کے تے وطوی آدھا ودے دو سن دین جان دین وے دین پائے حالانکہ پردے دیاں اوڑاں تو جاننا تے سننا تا میرے اللہ دا خاصا پیا اے ساریاں گلاں پیاں جرے پہلو چل دے پائے نا اس باتی پہلو کریندا رہے ون بے شک آدھا رہ جا مشکل کشا بھی ہوئے حاجت روا بھی ہوئے غیب دون بھی ہوئے نفع نقصان دا مالک بھی ہوئے اس باتی پہلو کریندا رہ جا تے اتنی توحید تم ابو جہل بھی مندہ دو اپنا مرونجے ساتھ اپنے مویاں دے جنازے بھی پڑھ دے ہیں مشرکین مکہ دا کوئی مرونجے آتا اپنے مویاں دے جنازے پڑھ دے ہوندے ہیں اپنے کو غسل بھی دے دے ہیں اپنے کو کفن بھی دے دے ہیں سارے حربے کرے دے ہیں لیکن او جرے جنازے پڑھن دا طریقہ نا او جنازے پڑھن دا طریقہ انہاں دا وکھرا ساڈا تے نا شریعت دے مطابق
انہوں نے شریعت دے مطابق کوئی نہ وہ جنازے کوئی بھی رکھے نہ چت جیرے سال دے کرتوت کریں دے ہیں سارے بیان کر کے بھی کہہ دے ہیں کہ حضرت صاحب 7 پشتیاں دا ہے اتنا جوان آتے اے پہلوان آتے اے ترے مارے نستے اے کیتے تے اے وڈیا جنگو لڑا تے اتنے بندیاں کو اس مارے آئے تے اے تلوار دا بڑا مہر آئی تے نیزے بازی دا بڑا مہر آئی تے ہر قسم دا زندگی جیرا کرتوت ہی کیتا ہو ویسا وہ سڑے دے ہو دے اے تے بیت اللہ دی ایڈی حیا کرے دے نہیں اتنی تا مسلمان مسجد بھی حیا نہیں کردا تے اللہ بھی انہاں دی قدر اتنی کروائی ہوئی آئی کہ اے جڑا سفر کرے نا تجارت دا تا باقی قافلاں کو خطرہ ہوندا ہا کہ کتیں سارے تے ڈکیٹی نہ پائے ونجے لٹ نہ کیندے لے اور اپنا کھاونا پیونا نال لائے کے ویندے ہوندے ہیں لیکن اے مشرکین مکہ کے کریندے نے انہاں دے سارے رات دعوتاں چل دیاں ہیں کہ اے او لوگ آندے پائن جڑے خدا دے گھر دے متولی ہیں بیت اللہ دے منہ کولو لوگ انہاں دی عزت کریندا ہا بیت اللہ دے منہ کولو لوگ انہاں کو دعوت کھویندا ہا اللہ کہے بھائی مانو کچھ تا حیا کرو میرے گھر دے منہ کولو تو کو لوگ کھویندا پے تے تسا ہٹ کے ولا بھونک دے بھی میرے خلاف ہی تے شرک کریں دے کھڑے ہو اے کتھوں دا اصول ہے کیڑا اصول ہے تہاڈا تو کھاندے میرا ہی وے میرے منہ کولو پے کھاندے وے تے ود بھی ہٹ کے تسا میرے خلاف کر دے وے اے جے ہن بیٹھلتا ہے ابو طالب بھی ستا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑے نا اے یا گل پایا دے نا ہاں جو کچھ لمڑی لائے لائے لیکن یو لا الہ الا اللہ لی گل چھوڑ دے تو اے جرا نفی اللہ پہلو کرے دیں اللہ دے رسول بھی سن دے رہے گئل اے بھی اپنی تبلیغ کرے دے رہے گئل جرے نہ کر کی دی اللہ دے رسول فرمایا باس کیا جا ہور بھی گلہ تو سا کرنی آئین پائیاں اکھا لگے نہیں سانیاں گلہ موک گئی آئین پائیاں اس ویلے اکھا لگے اچھا گل اللہ دے رسول فرمایا میں ایک ایو جئی گل تو اکو دسے نا اگر تو سون دیتے عمل چا کرو تارا بجا مالے توڑے خادم بانویس یہ کو کار کوئی اندر آلے کار باندھ نہ کار عرب اجا مالے توڑے خادم بنوے سن تو سونا دے چودری چے سردار بنوے سو عرب اجا مالے تے یہ تو کو پتہ ہے عرب والے تو اوے اپنی چودراڑ دے پیچھو بھیڑ دے آئے وہ آدھے ہاں میں حرض رہا تھا وہ آدھے نہیں میں سردار وہ آدھا میں سردار ہاں وہ آدھا میں سردار ہاں یہ لڑائیاں تو سالہ نسلہ گزر ویندیاں ایک بیدے نسلہ مٹا سٹے دیں لڑ لڑ کے اللہ دے رسول فرمائی ایک گل چمنو تب میرا وعدہ ہو گیا عرب اجمل توڑے خادم بنوے سن تو ملک تے سردار تے چودری بنوے سو ہر کوئی توڑی عزت تے قدراں پائے کریں دے ہو سن آکھن لگے ہاں ہاں یو جی گل دستوت منن واسطے اساں تیار ہیں پائے ویک تے صحیح جرا بندہ دنیا دا لالچی ہو سی او کو دنیا دی لالچ دے سو تدی پدی ودھن لگ جاسی تے جدا حقانیت مسئلہ آ جاسی اس ویلے ہوں دے اپنے دل دے ہوتے بھی بوجھ آوان لگ جاسی اون ویلے ہوں دے ہاں بھی گھٹی جان لگ جاسے جرے سنے محمد الرسول اللہ دی زبان جو دے ہونے بندہ سچائے پیا کہ وہ دو 40 سال دی نبوت محمد الرسول اللہ گزاری کھڑا پہلا تے 40 سال دی نبوت تو پہلے محمد الرسول اللہ دی زندگی بھی اللہ رب العزت محمد پاک دی نبوت دلیل بنا چھوڑیے پئی تا اللہ رب العزت فرمایا مکے والے ہو میرا محمد جوان 40 سال دی عمرہ گزاری کھڑا ہے آج دی تک دساؤ چا تو میرے محمد جھوٹ بولا ہوئے آج دی تک دساؤ چا تو میرے محمد کسی تے تہمت لئی ہوئے آج دی تک دساؤ چا تو میرے محمد کائے نال زیادتی کیتی ہوئے آج دی تک دساؤ چا میرے محمد توڑی امانتا دے اندر خیانت کیتی ہوئے آج دی تک دساؤ چا میرے محمد توڑے نال اچھا ہو کہ کتے عزتیاں کھڑا کریں دا ہوئے یا 40 سال دی زندگی اللہ رب العزت محمد الرسول اللہ دی نبوت دے اتے دلیل
وکیل بنا چھوڑی اس گلوں پتہ تہانے تو 40 سال دی عمر گزاری کھڑے جیرا منہ چو بھی کٹدا ہے موتی موتی نکل دین پائے گلاب دے پھلنا تو بھی زیادہ خوبصورت لفظ کردا ہے بیا تے جیری گل ساکو دسا دے سی کدی جھوٹھی نہیں ہو سکدی کدی دھوکا بھی ساڈے نال نہیں کر سکدا اس ویلے ابو جہل آکھن لگا بول بول کے دسنا چاہنا ہے ساکو اللہ دے رسول فرمائے گل سنو ایک گل من کے نو لا الہ الا اللہ کلمہ من دے ونجو اجما لے بھی توڑیا قدمہ چاہ کے لگ سل ربا لے بھی توڑیا خدمتہ ودے کریں دے ہو سل یا گل کرنی ہے تے ابو جہل کو تو غصہ چڑھ گیا کہ ہاں ہاں ویکھائی یا گل تا سمنواون واسطے آیا ہے پائے ویک تا صحیح جان بوجھ کے ساکو چڑھین دے محمد اسا یا گل تا دیں تو لالا کٹ سٹ کلا تے باقی سارے جو کچھ کرنے نہیں کر جائے محمد رسول اللہ فرمایا وات گل سنو باویں دنیا دی جو کچھ دیونا چاہتے ہوئے میں کو دیو میں کو دنیا دی لوڑ کوئی نہیں میں کو چودریار دی لوڑ کوئی نہیں میں کو پیسے دی لوڑ کوئی نہیں میں کو مال دی لوڑ کوئی نہیں میں کو جدادہ دی لوڑ کوئی نہیں میں کو عورتوں دی ضرورت کوئی نہیں اگر اتھے دنیا دے وا کے سارے لوگ بھی آ جاویں اتھے سورج تے چن بھی میرے ہتھاں تے جا رکھن تاں بھی میں کو قطن قبول کوئی نہیں میں لا الہ الا اللہ نہیں چھوڑ سکتا ایک گلہ کریں دے غصہ ہو کے چلن لگ گئے اکھا لگے چلو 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 سی استعیر رحمت ضرور کوئی رے وانتلک الملاؤ منہم انمشو وصبرو علی آلہاتکم ان ھذا لشیء یراد چلو اے ملکو چلو اے سردارو چلو اے قریشیو چلو اے نوابو ہن تساں دے نال گل بھی کرنی کوئی نہیں ہن حجت تام ہو گئی اندے چاچے کو اساں نسا دتے تو ہن اساں کل کولو اگر مر بھی گیا تے تکلیفاں ساڈے سوں بھی صحیح تے لوگ سکو برا بھلا کوئی نہ آکھن چلو چلو ہوں اتنے رہن کی ضرورت نہیں چلو چلو ہوں اپنا کام کرو انمشو ہوں اتنے باون کی ضرورت کوئی نہیں ہوں اتنے ابو طالب کولوں رہن کی ضرورت کوئی نہیں لیکن ایک گم کل گل یاد رکھا ہے وَصْبِرُوا عَلَىٰ مرد مار وجائے بھامیں گھر بھی اجڑ کیوں نہ وجنے اپنے الہاں کو نہ پہ چھڑائے ڈٹ کے روائے واسبرو ویکھو مشرک ہو کے بھی آدھے گھر اجڑ وجنی نہیں لیکن تے اپنے معبود کو نہیں چھوڑنا واسبرو صبر دا گھوٹ بھر دے رہ جاؤ ڈٹے رہے ونجو اگر سارے خاندان لٹیج ونجن تا لٹیج ونجن واسبرو تساں صبر دا گھوٹ بھریں دے روائے اپنے نال حمیتیوں کو ابو جہل کھڑا آتا ہے صبر کرائے تے کتھے صبر کرائے علی آلہاتکم تساں اپنے علاوہ کو نہیں چھوڑنا باویں کلی دا ککھ بھی نہ راونے باویں کلی دا ککھ بھی تواڈا نہ راوے تساں مردے مر ونجائے اپنے معبوداں کو نہ پا چھوڑائے اے ویکھ کھڑے بھی باطل تے ہے نا کھڑے بھی غلط راہ دے ہوتے نا لیکن وسیطہ کے کھڑے کریں دین مردے مر ونجائے اپنے معبوداں کو نہ پائے چھوڑائے تے آج موید کو دیکھ چاہدو چند ٹکیاں دے خاطر اپنے ایمان دے سودے ودا کریں داؤں دے چند ٹکیاں دے خاطر اپنے ایمان دے دھکے ودا پلیں داؤں دے چند ٹکیاں دے خاطر اپنے ایمان تو ہاتھ ودا دون داؤں دے اس گالو مسلمانہ مردہ مر جاویں بھامیں کلی دا کھر راوی تے
تے بھاویں نہ راوی، بھاویں سجن کوئی راونی تے بھاویں نہ راونی، بھاویں کوئی چنگا آکھی تے بھاویں ماڑا آکھی، بھاویں گھر اجڑ دی اجڑ جاوے، خاندان رس دے رس جاوے، نواب ناراض ہوندن تا ہو جاویں، لیکن مردہ مر جاویں آکے حسبی اللہ میں کو اللہ کافی ہے۔ سارا خاندان تا قربان چکریں، لیکن ای توحید علیہ مسئلے کو نہ پیا چھوڑیں، مردہ مر ونجے اللہ دے دروازے کو نہ پیا چھوڑیں، ایک کم تو چکریں تے ود کے آکھا لگے ان ھذا لشیء کہ آپ کھڑے آتے ہیں تو مال گھن گھن، چودھری بڑھنئی تا بڑھون، نواب بڑھنئی تا بڑھون، دخان بڑھنئی تا بڑھون، لیکن اے مسئلہ توحید اللہ چھوڑ دے۔ لیکن ایک کہ آپ کھڑے آتے ہیں پتہ نہیں کہ گلے اتنا پکا ہویا کھڑے، مال چاندہ ہے، اولاد چاندہ ہے، کیری چیز دی کوئی ہو جائی، بے چوکا ویشے ہو جائی مضبوطی ہے، تو ہن مسئلہ توحید چھڑے دا نہیں پیا۔ اس گلو آکھا لگے تک ہور مال دا ارادے دے چکران دے اندر ہے، باقی او سنگیو سن گنو ما سمینا بہذا فی الملت الاخرہ، ساڑے پیو ڈاڈے بھی گزر گئے نسا آج نہیں تک گئے کولو نہ سے سنے دو ہی کو مشکل کشا ہے اور مشکل کشا کوئی نہیں، سابقہ امتاں بھی گزر گئے آج نہیں تک گئے کو نہ سے سنا، دو بیماریاں وہ دے وے تا شفا دے وانا لوی ہوئے اور شفا دے وانا لا کوئی نہیں۔ اس گلوں جتنی بھی گلاں کریں دا ود ہے، اے اپنے توروں ودا کریں دا ہے محمد پاک، ورنہ ساڑیاں ملتاں جتنی بھی گزر گئے ایو جہی گل کوئی نہیں ہے۔ اسا کیویں من کنوں دو ساریاں علاواں دا ہکو علا دو بڑے دائے پیا، ادھے ساریاں علاواں کو چھوڑ دو لیکن ایک رحمان کو نہیں چھوڑنا۔ ناراض ہو کے تے اتھو واگ گئے، اللہ رب العزت فرمائے ویک تے صحیح بولے انسان دی حالت، ایک اپنے نفسانی خواہش دے پچھوں ساریاں چیزاں قربان کر دیندا ہے، لیکن اپنی خواہش کو مقدم رکھی ویندا ہے، حالانکہ ان نہیں چاہیدا، مقدم ہونی چاہیے تا توحید ہونی چاہیے، تا اللہ رب العزت فرمائے ویک تے صحیح سے انسان دی حالت، دکھ دے وانا لے اسائیں جڑا دکھا ہوئے تا جا پجا سکو سدیں دا وداؤں دے، وَإِذَا مَسَّ الْإِنسَانَ ضُرٌّ ضَعَانَا إِذَا مَسَّ الْإِنسَانَ ضُرٌّ دَعَا رَبَّهُ مُنِيبًا إِلَيْهِ ثُمَّ إِذَا خَوَّلَهُ نِعْمَةً مِّنْهُ نَسِيَ مَا كَانَ يَدْعُو إِلَيْهِ مِن قبل وجعل لله اندادا يضل عن سبيله قل تمتع بكفرك قليلا انك من اصحاب النار۔ اے انسان دی حالت چاچا جنہ دکھاوے استبت بھی میں کو پیا سدیندا ہوندے، اذا مسل انسان ضرٌ دعا ربہ، سر وچ درد پوے سو ہانچ پیڑاں لگیاں پیاں لے سو ٹنگاں درد کریاں پیاں لے سو، ساری دنیا دے ہسپتال ڈاکٹر حکیم پھیر پھیر کے تے آخر تے ہکا گلیا دے دو والی گلیے ساریاں گلیاں مک گئے، آدھے یا نہیں آدھے ہے جتنے بھی دکھ اٹھ لے
ساری ہسپتال پھرا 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 پھرا، نہ حکیم چھوڑے دے، نہ ڈاکٹر چھوڑے دے تے، نہ کوئی پھوکے والی سرکار چھوڑے دے تے، نہ کوئی تویز والا تھلا چھوڑے دے، نہ کوئی پھول دھاگے والی جا چھوڑے دے، پھر گول کے تھاک تروٹ کے پیچھے دے بابا بس اللہ لی گلی اور تا گل کوئی نہیں۔ اذا مسل انسان ضر دعا ربہ، جڈاں دکھ لگ جاویس تا میں اللہ کو سدیندا پیاؤں دے گلی تیرے لیے ہور بول بھی نہیں سکتا تے کوئی پوچھن واسطے آ بھی کھڑن تا دے او ادے فلاں جگہ تے گھر گا تے کوئی نہیں بس کہ نہیں پھیرن دی لوڑ نہیں، او بول نہیں سکتا تے ایج کر کے اشارہ دیں دے او کیا مطلب اور اللہ کو دعا کرو اور کوئی جا کوئی نہیں، اللہ کو سڈو اس کو دعا کرو، آپ بھی سدے دا پیاؤ دے اللہ میں کمزور ہاں تو شازور، میں دکھا ہاں تو سکھ دیوانا لائے پیا، میں تسا ہاں تو تسیاں دی پیاس بجھاوانا لائے پیا، میں بکھا ہاں تو بکھیاں کو کھواوانا لائے پیا، اللہ تے کو تو کوئی سدے تے بھاوے نہ سدے تو اجڑیاں چلنا بھی آباد کر دیوانا لائے پیا، اللہ نیک تدر کے نہ رہ گئے تو کنجریاں کو بھی کنجرا کو بھی کھواوانا لائے پیا، اللہ انسان در کے نہ رہ گئے تو پتھراں چ پلنا لے کیڑیاں کو بھی خوراک کو تھیں پہنچا دیوانا لائے پیا، اللہ انسان در کے نہ رہ گئے تو پانی چ راوانا لیا مچھلیاں کو بھی خوراک دیوانا لائے کمیاں کو بھی دیوانا لائے پیا، اللہ میں وت بھی انسان آ پیا، میں سندا رہندا میں تو ساری مخلوقاں جتنیاں بھی اللہ بنائیاں ہیں پیا ساریاں تو افضل انسان ہے پیا، باقی سارے ماتات ہیں پائے، جتنے بھی جانور بنائے انیس پائے، جتنے بھی خوراکاں بنائی انیس پایا، جتنے بھی پرند چرند بنائے انیس پائے، صرف انسان واسطے بنائے، اس انسان کو اپنی عبادت واسطے پیدا کی تئی، ما خلقت الجن والانس الا لیعبدون، میں کو پتہ ہے تو اللہ میں کو اپنی عبادت واسطے پیدا کی تئی، لیکن اللہ سیاں میں ہن پھر آیا جتنے دوائیاں کھاویاں میں کھا چکا پیا، جتنے حکیمہ کو میں ہاتھ بھی کھاویاں بھی کھا چکا پیا، لوگاں میں کو ڈسے تو سائے چڑھ گئے، میں کتنے گٹھیاں مروا چکا پیا، کتنے دھوئیں دیوا چکا پیا، کتنے دماں درود کروا چکا پیا، اج میں کو پتہ لگ گئے تو ہکے علی گلی اور گلی کوئی نہیں، روندا بھی پیا ہے تے اپنے رب کو سدیندا ہے پیا، اتھے تا چار پئی دے اوتے پاسے بدلن دی بھی طاقت کوئی نہیں، اتھے تا بادشاہ بعد تک وجن دی بھی طاقت کوئی نہیں، اتھے تا ٹانگ کو چاہ کے دوجی سائڈ تے رکھن دی بھی طاقت کوئی نہیں، وت ویا دا پیدا ربہ سدا اپنے رب کو پیا مریندا ہے پیا، اپنے رب کو سدیندا بھی پے، اپنے رب دی طرف منہ بھی کریندا پے، منیبان الیہ انابت اسی دی طرح پیا کریندا ہے پیا، رجحان بھی اسی دی طرح پیا کریندا ہے پیا، مال بھی تھے رہ جاسن، اولاداں بھی تھے رہ جاسن، جوانیاں بھی ختم ہو جاسن، منیبان الیہ اپنے ہر طرف ہر لحاظ نال اپنے رب نال رجوع پیا کریندا ہے پیا، اے گلاں اللہ فرماندے جدائے من کھدے دون تیرے علی گلی ہے ہور تا گلی کوئی نہیں، تیرے علا رستہ ہے ہور تا رستہ کوئی نہیں، اساں ایو کچھ منواونا ہاں وت ہٹ کے اساں کو مرنے چو، اساں سیا چا دیتی ہے تے وت بھجن کو ڈانا لاوی بن گئے، ثم خیزا خفلہ نعمتا منو، اساں بیماری والے دکھ دے چھک گی دین پائے، جویں اڈے چوال کھچیں دے میں دکھ وی دے ہر ہڈی چو اساں کھچ لین پائے، جویں سب کا جوانیاں ہیں اویں جوان بن گیا ہے پیا، جویں سب کا صحت مند اویں صحتاں بن گئی ہیں پیا، جدا سا نعمت دے دیتی وت کے حق دا بننا دوڑ مسجد دا دروازہ تاڑ ماریا،
حق تا بندا تو ہن میں کو سدیندا رہ جاویا حق تا ایویں بندا تو میرے ناں تے دیندا رہ جاویا لیکن کہ ہویا من نسیا ما کان یدو الیہ من قبلو وقت میں کو بھلا چھوڑس ملومی نویا تو کہ نہیں میں کو ساڈ ماری بھی کوئی نہ ایس حق تائی میں بندہ تو سیعت تو مل گئی ہے اس وقت میرے نال بیماری کو بھی ود کے رابطے قائم رکھے لیکن نہیں نسیا اے بندہ بھول گئے میں کو بھول گیا نسیا ما مکانا یدو الیہ من قبلو او جرے بیمار ہویا تے میں کو سدیندا معلوم ہویا کہ نہیں دکھ بھی دیتے آیا کوئی نہیں اس وقت میں کو سدنا چھوڑ دیتے چلو سدنا چھوڑ دیتے صرف اتنا بس نس کیتا بلکہ جال للہ انددن لیضل عن سبیلہ میرے نال شریک بڑھاونے شروع کر دیتے اس پائے میرے راہ تو گمراہ کرنا لوگاں کو شروع کر دیتے کوئی بیا دکھا ہویا تو وہ کو بیا دا تو میں بھی فلاں دی خاک چٹیے تے تو بھی چٹ اللہ مومن اللہ امتحان بڑھے دا ہے دکھ تاب دور کرے دا ہے لیکن ایک کہیں دی کوئی مٹی بھی چٹے چانتے سمجھے دے ہاں او بابے دی جری مٹی ہے نا اصل شفا ہوندے چاہیے کوئی بیا بھی دکھا ہو ونجے تا اس کو بھی یادے وانجے بھاجی تو بابے دا کھارا پانی پی تے ٹھیک ہو ویسے الٹا لوگوں کو بھی گمراہ کرے دے میرے رستے تو بھاجو ویک تا صحیح ایک اپنے منہ نالا دادو اللہ لے گلیے ہور کوئی نہیں جیرے اساں سیعت دیتی ہے تو آدھائی نہیں میں کو سیعت ملی تائیں تو میں بکرہ دو فلاں دینا تے دیتا ہے ڈھوڑا دو پکا کے دیتا ہے فلاں دینا تے میں دودھ جو تقسیم کر چھوڑا ہے بھی اللہ فرمائے ویکت سے جالا ایک کرنا شروع کر دیندہ ہے میرے نال شریک ودا کریندہ ہے پیا شریک کریندہ ہے دادا ایک لوگوں کو شریف ادا کریں دے نانا میں کو تا فلاں بابے سیعت دیتی ہے فلاں بابے نال میں ٹھیک ہو گیا میں فلاں دے دروازے تے میں گیا میں متھا بھی رگڑا میں چمہ بھی ہامی ہاتھ بھی رکھے ہیں فلاں دے میں کنڈے نال ون کے قیدی ہو گیا میں تے سیعت مند ہو گیا میں اگر کوئی بھی ابھی دکھا ہویا تو انہوں کو بھی غلط رستے دکھیں دے ودرانے تے عموماً اے آتا اور تج زیادہ ہوتی سیعت دیندے نا اللہ بچہ بیمار ہوئے نا تے او سیعت دیندے اللہ تے او کوئی پہلے گن دوائی انہوں تا ملدی کا شرے سیعت دیندے ہاں اصل او بابا جرا بیٹھے نا پھول لاؤ 1000 روپیہ گن دے تو شاید تا ہے نا شاید تا ہے نا آخر 1000 تو لگ دے بندہ تا ہے وقت ہائے مائیو مار گیو سی آکے میرے نال خواہ دی وڈا برا سلوک کرے دے ہو آکے موجی کیوں ہونی آکے گھبرا نہیں آکے ایک کملی تھئی تو میں فلاں دسینیے تے کوئی ایک تے کوئی نکی دے دی چونڈی دے سی نال تے ایک تویز لکھ دے سی وہ درسال چٹوں گے تے چونڈی خامت کو چپلا میں ویکھے تا صحیح تو تیرے پیرا چ نہ لگے تو اچھا فیس چوکھی ہے ہاں کہ 1500 فیس اچھا بھائی تکا شکون ایک لے لی رکھی ودیا ویچ کے ود کرے نہیں کوئی ٹوڑا آئندہ ہے ویک تا صحیح قبلیا کے جیا حرکتہ پیا کرے دے اللہ تیری شکایت پیا کرے دے سورت زمر دے اندر اے 23 پارا ہے سورت زمر ہے وانی کے گھر ویکھے تو اللہ کیا دے اللہ فرمان دے سیعت میں دیتی ہے اے تکلیفاں میں دور کیتیاں ہیں لیکن الٹا ہٹ کے لوگوں کو بھی غلط رستے ودا دکھیندا ہے الٹا میرے راہ تو دوجیاں کوئی ودا تھڑکیندا ہے پیا کل آنکھ میرا محمد الرسول اللہ اعلان کرنا لوگاں دے ہوتے تمتا بے کفر کا کلیلا ٹھیک ہے وقت اپنے کفر نال تھوڑا نفع اٹھا گنو نہ وڈا کرنے نے تا کر گنو نہ نال کھامنے نے تا کھا گنو جتنے تک نے گل سنو اے تھوڑا جیاں ہی تو سائے کر گنو کہ او دو اللہ دے نال شریک کرنا نبیاں تے ولیاں کوئی نرا کفر پیا آنکھ نہ کو کفر کر گنو انک من اصحاب النار
اے مرن دی دیر تو میں نہ کو جہنم دے اندر بھگے سا جہنم دے اندر میں نہ کو سٹ چھوڑنا ہے پیا میں نہ دی عزت کرن کوئی نہیں دیونا میں نہ کو کنج ذلیل تے خوار کرے نا اوے بیماریاں دیوان والا جو اللہ ہے شفا دیوان والا جی اللہ ہے ایوب علیہ السلام 23 سال تک بیمار رہ گئے بعض روایت دے مطابق 18 سال بیمار رہ گئے لیکن وقت بھی اپنے مالک کو سڑے دے بیٹھے نہ پائے اپنی قوم والے بھی جدا ہو گئے آکھن لگے ایوب نکل ون چنگی گل ہے مذہب چھوڑ دے نہ تا ساڈے نال رل وانجے اگر مذہب تو نہیں چھڑے دا تا ساڈے گھر چوں نکل وانجے نعوذ باللہ من ذالک تیری نحوست دی وجہ تو ساڈے گھر دے اندر بیماریاں پھیلن لگ گئے پیا چلا جا ملک جو وطن چوں نکل وان چنگی گل وی یا توحید چھوڑ دے یا ساڈا گھر چھوڑ دے حضرت ایوب علیہ السلام دا ہور تا ساتھ دیوان والا کوئی نہیں کلی بیوی آئی پئی آکھن لگے توحید بھی چھوڑ سکدا نہیں چھوڑ سکدا اوے کملے ہوئے کہ ہو سکدا ہے تو میں توحید چھوڑ دیواں نہیں خاندان کو بھی چھوڑ سکدا رشتہ داراں کو بھی چھوڑ سکدا میں اپنا گھر بھی چھوڑ سکدا لیکن اللہ نال اپنا تعلق رسی میں نہیں توڑ سکدا یوں تو چل پائے اپنے گھر چوں نکلے خیمہ بہرا کھلایا نے بی بی سین وانی کے خدمتاں کرے دی پئی حضرت یعقوب ایوب علیہ السلام دی بیمار ہین پائے سارے دی اللہ دا ذکر کر دے پائیں ہور تا طاقت کوئی نہیں لیکن وہ بیوی شو دی خدمت کر کر کے آندی ہے لقمے بنا کے نرم کھوے دی ایوب علیہ السلام کو کھاندے بھی بیٹھن اللہ دا ذکر بھی کریں دے بیٹھن تے ایک اتنا دے دو ایک دی آکھا لگی بیوی ایوب اللہ کو آکھا تا ہووی آچا تو دکھ دیتے نہیں تا سکھ بھی دے سکتے ایوب علیہ السلام اگو آکھے گل سنو میں کو اللہ کو شرم آندا ہے جتنی سیات میں کو جتنے دیاڑے سیات لے دیتے آنے سجا اتنے دیاڑے دکھے گزرے کوئی نہیں میں کیویں آکھاں تو سیات دے دنیاوی گپاں پئی کریں دیے ویکھو تا صحیح دو اگر توحیدی بن سو تا او ایوب پیغمبر دی حالت چا ویکھو اگر توحیدی بن سو تا وطن بھی چھوڑنا پوسلے اگر توحیدی بن سو تا گھر بھی چھوڑنا پوسلے توحیدی بن سو تا مامے ملویر چاچے ڈاڈے پڑاڈے قوماں بھی چھوڑنے پوسلے لیکن جٹو یاد رکھا ہے اللہ دی قسم توحید دی خاطر مامے ملویر پھوپھیر تا وڈی دور دی گلے دو توحید دی خاطر ماں تے پیو بھی چھوڑنا پونے تا چھوڑ دیوائے لیکن توحید نہ چھوڑے گلہ بدے کریں دے ایوب علیہ السلام اے ویک توحیدی ہے اللہ اللہ کر دے میرا ہی کو اللہ ہے اللہ کے کو حشر کی تھے اندہ نعوذ باللہ من ذالک حضرت ایوب علیہ السلام چوپ دا صبر ودے کی تھی گھوٹ ودے بھری ہے نا اللہ رب العزہ فرمائے ایک دیاڑے ایوب علیہ السلام دے دل جو دکھ گزرے اس وقت آواز دیتی ہے سا تا اللہ فرمائے میرا پیغمبر ذرا اپنی امت کو بھی حال ایوب علیہ السلام دے سنا چا وَذُكُرْ عَبْدَنَا ایوب اِذْ نَادَى رَبَّهُ انی مسنی الشیطان بنصب وعذاب ایوب علیہ السلام میں بیوی قضاء حاجت واسطے تھوڑا دور چھوڑ کے آئی ہے آپ پیچھے ہٹوے دی آئی پئی میں بیٹھے بھی انتے دل چ تھوڑے درد پیا اللہ ہن تے شیطان بھی حملے کرن لگ گیا ہے پیا گپاں پے کریں دین پائے اللہ ہس دے وے دین ہن میرے دل کو وڈی ٹھاس پہ پہنچ دیے دکھ پیا پہنچ دے اللہ مہربانی ہون تو نہ کریں تو ہور ساڈا تے رستہ کوئی نہیں اسا تا اپنا خاندان بھی تیرے پیچھے قربان کیتی آنے ہے اتھائی اللہ فرمائے سونیا ہن گھبراون دی لوڑ کوئی نہیں اور رکوز برجلکا اور رکوز برجلکا ذرا ایتھائی جتھے بیٹھا ہے ذرا اپنا پیر در رگڑا تا دے میں تھوڑا جیاں اور رکوز برجلکا ذرا رگڑ تا صحیح اپنے پیر کو ایویں رگڑن دی دیر پئیے تو چشمہ پھوٹ پیا ہے پیا مغتسل بارد و شراب او میرا پیغمبر اے چشمہ پانی دہی وی
اندے جو پیچھا تے اندر والے بیماریاں ختم ہو جاسن، غسل چکر تبار والے بیماریاں بھی ساریاں ختم ہو جاسن۔ حالانکہ اللہ رب العزت پیر بھی نہ مرویندا تا چشمہ ویسے بھی تا جاری کر سکدا پیا، جڑا خشک تنیاں کولو بلوا سکدے او چشمے بھی جاری، جیرا اگا نال گلاں کر سکدے دو خیال رکھے میرا خلیل پیاندا ہے متا کوئی دکھ پئی دیوے، جیری اگا نال گلاں کر سکدے او بغیر ایوب دے پیر مروائے چشمے بھی تجاری کروا سکدا، جیرا موسیٰ کلیم اللہ کولو سوٹا مروا کے بارے رستے پانی کولو لائے سکدے او بغیر پیر مروائے چشمہ ہی تجاری کر سکدا، لیکن کیوں ایوب علیہ السلام کو آکے دو اور کو زو بیرے جلے کا مسئلہ سمجھائے اللہ رب العزت میرا نبی بھی ہوئے تا بھی اسباب دا محتاج، بغیر اسباباں تو تا میرا نبی بھی قادر نہیں۔ مت کل کل کوئی آکھے نبی دہائی دو اپنی مرضی آئیے تا چشمہ چا پھوٹائیس تاکہ دنیا لا دے بند کر دے، نہیں دو اگر اپنی مرضی لے ہون دے تا کدی 23 سال تک بیمار تے دکھے نہ راویں نا، تو اساں سکھ دے وانتے آئے ہیں توت انہاں دکھے پیرا کول بھی رگڑے دیوا کے چشمے جاری کروا دیتے ہیں تے لوگاں کو سمجھا دیتے ہیں، دو سکھاں جو دکھ بھی دے سکتے ہیں تے دکھاں جو سکھ بھی دے سکتے ہیں۔ اے سونا پیندے گئن تے جوانیاں واپس آنیاں گئن۔ روایت اتنا آدھا ہے ایوب علیہ السلام جڑے اٹھی کے آئے نا تے تھوڑی ڈھیلتا ہو گئی، اگو بی بی سائن جڑی کھڑی آئی میں گزرا لگے تے آکھا لگے میرے ہی کو بٹھڑا بھی نہیں ہاں۔ حضرت ایوب علیہ السلام فرمایا کیوں جہاں بڑھڑا کہ اللہ نہ بھولائے تا جڑا اون دی جوانی تیرے تے اون دے جھیک تیل دا بھی فرق کوئی نہیں۔ آکھا لگے میں تا ہاں وہ بڑھڑا ہے آکھے ہاں کہ اللہ رب العزت میرے نال انجے جی کیتا ہے۔ او بی بی سین بھی وقت پانی پی دی گئی تے چشمے چو غسل کیتا اوے صحت یاب ہو گئی جیویں او تے ایوب علیہ السلام دے 18 پتر ہیں اللہ کٹھے ہی کی رات مار چھوڑے ہیں، بکریاں دے ریوڑ ہیں او بھی لے لین، او 18 پتر بھی اللہ واپس دیتے تے 18 ہور بھی دیتے۔ مسئلہ سمجھایا جیرا آکھے نا کہ ساکو اللہ کافی ہور لوڑ کہیں دی نہیں، ساکو موئے بھی جیوامڑے پومتا سوالا واپس کر کے ضرور دے دیا ہے۔ ویک تصحیح اے جد اللہ فرمائے میرا پیغمبر ایویں گلاں ہویاں جرا دکھا بھی ہوئے ساڈے اتے ہاں چا رکھے آکے اللہ میں کو کافی ہے تا دکھا دا علاج بھی اصاب کر چھوڑے دے ہونے ہیں۔ اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ڈریں دے کھڑے آکا لگے گل سن چنگی گل ہے ساڈے پیران دیئے تے کو پھٹکار پائے ویسی، ساڈے پیران دی بد دعا لگ سی تے تو لولا تے لنگڑا تے انا ہو جاسے، چنگی گل لال گل چھوڑ دے۔ اللہ رب العزت فرمایا میرا پیغمبر انہاں کو آکھ لئن سألتہم من خلق السماوات والارض، وہ دسو تو صحیح مکے دے مشرکو زمین اسمان کو پیدا کرنے والا کون ہے؟ زمین اسمان کو پیدا کرنے والا، زمین اسمان کو پیدا کرنے والا کون ہے؟ لئن سألتہم، ذرا پوچھتا صحیح نہ کولو تو زمین اسمان کو پیدا کرنے والا کون ہے؟ وہ آکھن لگے لَيَقُولُنَّ اللَّهُ، ضرور ضرور آکھن دو اللہ زمین اسمان کو پیدا کرنے والا اللہ ہے پیا۔ تقول میرا پیغمبر آکھ اوے جدا منی کھڑے ہو زمین اسمان کو پیدا کرنے والا اللہ ہے پیا تے اتعام فام طریقہ ہے سمجھان دا بھی جدا ایک بندے دی زمین بھی ایک شخص دی ہوئے اتے اگر ہوں زمین دے اتے محل بھی پاتا کھڑا ہو سی تو یقینی گل ہے محل بھی اسی دا ہے پیا، تلے زمین تے فرش دو اسی دا ہے، چھت بھی اسی دا ہے تا ملکیت بھی اسی دی ہے۔ اس گلوں جدا زمین اسمان دا مالک اللہ ہے تا آخر لات بھی گل ہے جو چیزاں درمیان ہے چا انہاں دا مالک بھی اللہ ہے پیا۔ میرا پیغمبر انہاں کولو سوال کر ذرا تو پوچھ انہاں کولو کولا فرائیتم تدعون من دون اللہ، ذرا دسو تو صحیح
اللہ تو سوا جنہ کو تسا مشکل کشا حاجت روا غیب دان نفع نقصان دا مالک سمجھیں دیو بگڑیاں بڑا مانا لے سمجھیں دیو بیماریاں کو شفا دے مانا لے سمجھیں دیو کھریاں کھوٹیاں دا مالک سمجھیں دیو ذرا دسو تو صحیح افرعیتم ما تدون من دون اللہ اللہ تو سوا جنہ جنہ دے نا تے بکرے دین دیو اللہ تو سوا جنہ دے نا دے تے دودھ تقسیم کریں دیو اللہ تو سوا جنہ دے نا دے وان کے نظران دین دیو اللہ تو سوا جنہ دے قبراں تے وان کے نو راتے ٹک دیو اللہ تو سوا جنہ دے قبراں تے وان کے تساں قیدی بن کے باندھ دیو اللہ تو سوا جنہ دے قبراں درباراں تے وان کے دھیاں کو ڈا دہاڑے وان کے ٹکیں دیو اللہ تو سوا جنہ کو حاجت روا سمجھیں دیو اللہ تو سوا جنہ کو نفع نقصان دا مالک سمجھیں دیو اللہ تو سوا جنہ کو عزت ذلت دا مالک سمجھیں دیو اللہ تو سوا جنہ کو بگڑیاں بڑا والا سمجھیں دیو اللہ تو سوا جنہ کو سمجھیں دیو تو ساڈے شادیاں بھی کرا دے دے اللہ تو سوا جنہ کو سمجھیں دیو تو ساڈے بند مٹھیاں بھی کھول چھوڑے دے اللہ تو سوا جنہ کو سمجھی و دیو تو موت حیات دے مالک ذرا میں کو بھی دساؤ چاہ انہاں پیدا کیری چیز کی تھی انہاں پیدا کیری چیز کی تھی ان ارادنی اللہ بضر میرا سوال ہے یہ اللہ دے رسول سوال پیا کرے دے مشرکین مکہ کو دسو اگر میرے نال اللہ ارادہ کرے تکلیف دا بے ضر اللہ میرے سر چ درد چا اٹھاوے میرے داڑھ چ درد اٹھاوے میرے اللہ میرے وجود کو کسی وجود دے حصے کو تکلیف پہنچاوے دسو میں کو اگر ارادنی اگر میرے نال اللہ ارادہ کرے کس چیز دا بے ضر نکی جو نکی تکلیف دا وڈی ہے انسان کو یہ صرف داڑھ دا درد ہی اٹھی پوے تو انسان نہ تے ٹکر دیوار تے مار دے میں ہر تکلیف یہ تو بندے کو پتہ ہے نا جرا صحت بند ہے صحت دی اس وقت تک قدر نہیں ہوندی جب تک دکھ نہ آوے اگر صحت دی قدر ہوندی ہے تو دکھاں کوئی ہوندی ہے تے اگر دکھیاں دا پتہ لگدا ہے تو اسی کو لگدا ہے جندے تے دکھ آیا ہوئے دسو میں کو اگر میرے نال اللہ تکلیف دا ارادہ چکرے میں محمد الرسول اللہ نال حل ہن کاشفت ضرہی دسو توڑے معبوداں چ اتنی طاقت ہے تو اللہ تکلیف پچاوے میں کو تے پچاون نہ دیوے اتنی طاقت ہے توڑے معبوداں دے اندر اللہ تکلیف دیونا چاہے تے اگو وال کھڑے تو نہیں ایسا تو تکلیف آوا نہیں دیونی یا آ جاوے تکلیفاں دور چکرن حل ہن کاشفت ضرہی دکھ اللہ دے وے ٹالن توڑے معبود کیا اتنی طاقت نہ چاہے میرا پیغمبر پوچھے نہ کو سارے اگو کھڑے نہ ان ہاں کریں دیتے نہ ہاں کریں پتے نے دو تکلیف اللہ دے وے تٹلیں دا یو آپے ساڑے معبوداں دی طاقت چوپ کر کے کھڑے ہی نہ پائے وقت اللہ دے رسول فرمائے او ارادنی برحمہ اگر میرے نال اللہ بھلائی دا ارادہ کرے تا اتنی طاقت توڑے معبوداں ہے سید و رحمت کو روک گھنن میرے تک آمن بھی نہ دے وے تو سن تو ڈرے دے وے میں کو یخوفونک بالذین تو سن تو میں کو ڈرے دے وے تو ساڑے معبوداں دے چھوڑ دے گلے شکوے نہ کیتے کرتے نہ تے کو لولا لنگڑا کرے سن پہلے آؤ ایتھے گل کریے اگر میرے نال اللہ میرا اس سورۃ زمر نے 24 پارہ ہے گھر ون کے وکھائی دا ترجمہ میرے نال اللہ میں محمد الرسول اللہ نال ارادہ کرے اللہ برحمتن
رحمت دا ارادہ کرے اللہ دسو تو صحیح حل ہن ممسکات رحمتہ کیا انچ اتنی طاقت ہے کہ اللہ دی رحمت میں تک آون بھی نہ دیون تے روک گھلے جرے گلا اللہ دے رسول پہنچا او تمن دے ہیں تو دکھ اللہ دے وے تا کوئی شفا دے نہیں سکدا اللہ رحمت دے وے تا کوئی رحمت جھاڑی من نہیں سکدا تے ایک موقع تے آکھن لگے تو ہاں اساں کوئی گندے آسے تو موسیٰ دے ہوتے قرآن دے ویاں نہیں آیا تے محمد دے ہوتے آ گیا ہیں پائیاں اتنے چڑ دیا ہے اسماعیل علیہ السلام دی لڑی چوئے تے اسحاق علیہ السلام چو بنی اسرائیلی آندے رہ گئے انبیاء ہائے ہائے اسماعیل علیہ السلام دی لڑی چو کیوں آیا ہے اسحاق علیہ السلام دی لڑی چو آونا چاہیے دا پیا یہ جو گلنا کر دیتے چڑ دے رہ گئے دو اسا ہون جنگو لڑ سو تو شکستان دے دے سو اللہ فرمائے گل سنو اگر تو آڈے غصے پایاں دین دو اللہ ہی دے نال امدادہ کیوں کریں دا ہے اللہ ہی دے ہوتے رحمتہ کیوں کریں دا ہے اگر تو آڈے اندر اتنی ضرورت ہے تو سیڑھی کھڑا ہوتے چڑھ ونجو ہوتے اتھوں رکاوٹ بنا کیا ہو تو رحمتہ ہی دے ہوتے نہ پہنچے نہ چاڑ سنگ سو تے نہ رحمت روک سکسی اگر انج نہ روک سنگو تا گاڈر نہ رسی پائے کہ اپنے آپ کو پھائے چاڑ کھڑو میں محمد دی نال رحمتہ کرے سا ضرور اپنے آپ کو پھائے چاڑ سکتے ہو لیکن میری رحمتہ محمد پاک تو رک نہیں سکتی ہو کیوں نہ اللہ رحمت کریا جن دے پسینے چ بھی اللہ رب العزت اتنی خوشبوئیں رکھی ہیں نبی پاک ستے پہن تے ام سلیم انس بن مالک دی مائے نبی پاک دی بعض آدن پھوپھی لگ دیئے تے بعض آدن رضائی ماسی لگ دیئے پائی نبی پاک ستے پائے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پسینہ آیا ہویا وہ ستے ہوئے دے پسینہ ودی بوتلی شیشے آلے چنی چڑھوئے دیئے نبی پاک جاگ گئے آکھا لگے ام سلیم ایک کر دی پائیں آکھا لگے یا رسول اللہ میں یہ توڑا پسینہ جمع پہ کریں دیاں تے اے جرا پسینہ ہے اسا اپنے خوشبوئیں چرلا کے اپنے بالاں کو لے سو جن دے پسینے چ بھی اللہ اتنے خوشبوئیں رکھیں تو دنیا دے خوشبوئیں مقابلہ صحابی آدھے اللہ دی قسم محمد رسول اللہ جا دور ودا ہوتا اسا کو نظر بھی نہیں آدھا تے شاید ٹائم نیڑے لگدا تے خوشبو پہلے آویں دی تو اسا دے محمد رسول میرے شودے دکھ دے مان دے بھی مالک نہیں رحمت کو روکن دے مالک نہیں ایو جائیں علامہ دی سا کو ضرورت کول اعلان کر میرا محمد رسول اللہ حسبی اللہ میں کو اللہ ہی کافی کسی دیا خوشامتاں کران دی ضرورت کوئی نہیں کسی دے اگو اپنے منہ چھکاون دی ضرورت نہیں کسی دے اگو اپنے منہ تلے کران دی ضرورت نہیں اس گالو دنیا داری جان دے رہے جاوین ہو جٹیو اللہ دی قسم جتنے بھی دکھا جاوین ایو کلمہ محمد رسول اللہ چاک ہے جرا اللہ دے رسول کھڑا دے اللہ دے حکم نال کول میرا پیغمبر آنکھ حسبی اللہ میں کو اللہ ہی کافی ہے میں کو ایو جائیں توڑے بزرگاں دی ضرورت بھی کوئی نہیں اس گالوں جرے دین دے دشمنوں میں جرے اسلام دے دشمنوں میں جرے قرآن دے دشمنوں میں جرے محمد جمان دے دشمنوں میں جرے محمد رسول اللہ دی سنت دے دشمنوں میں ساکو بھی ایو جائیں دی ضرورت کوئی نہیں حسبی اللہ ساکو اللہ ہی کافی ہے پیا ساڑا ایمان ہے جٹو دو اگر جنگل چرامان آلے چیتا تے شیرہ کو کھوا سکدے تا سا غریباں کو بھی بھکا نہیں مار سکدا محمد رسول اللہ فرمان دین پائے جیرا رزق اللہ رب العزت انسان دے مقصود قسمت جو لکھ دیتا ہے پیا تو ایک بھی لقمہ باقی رہ گیا تا اس ویلے تک موت نہ آسی جب تک وہ لقمہ کھاسی نہیں اس گلو حسبی اللہ اللہ ہی میں کو کافی ہے آخ میرا محمد رسول اللہ علیہ یتوکل المتوکلون اوے لوگو بھروسہ بھی رکھا ہے تو اسی دے ہوتے رکھا ہے آس بھی رکھا ہے تو اسی دے ہوتے رکھا ہے امید بھی رکھا ہے تو اسی نہ رکھا ہے کیوں ساری دنیا دی امیداں ختم ہو سکتی ہیں لیکن اون دے نال امید لئی ہوئی ختم نہیں ہو سکتی محمد رسول اللہ نال بھی کوئی امید لاوے تو وہ بھی امیداں ختم ہو
ویندیاں جیری او مئی آئی روندی روندی تے دو نال چھوریاں بھی لئی ودی آئی پئی آکھن لگی یا رسول اللہ میں کو خاواں دا کہ انت علیہ کا ظہر امی تو میرے اوتے ایویں ہے جویں میرے اوتے میری ماں دی پشت ہوندی ہے پئی ہن دساؤ میں حرام ہو گیا یا کوئی اللہ دے رسول فرمائے ہے تا تو حرام میرے کولو نویں گل تا نہیں آئی اتھیں جھگڑے کرن لگ گئی تے آکھن لگی یا رسول اللہ تا غلط لفظ ہے پیا اس میں کو طلاق دا تا لفظ بولا بھی کوئی نہیں اللہ دے رسول فرمائے گل تا ٹھیک ہے لیکن ایو تو دور تک آندا رہ گئے تو جرا ایو جئی اپنی بیوی کو اپنی ماں نال تشبیہ چ دے وے تو بیوی حرام ہوے دی پئی اللہ دے رسول فرمایا وات مئی گل سن میرے کول پوچھے تے ایو مسئلہ وی وات او بھی امیداں تا محمد رسول اللہ کول کھن کے آئی لیکن ایتھے امیداں دے دروازے بند ہو گئے ہٹ کے وات اللہ کو شکایت دیواں لگ گئی اللہ جنہ تو اسا آیا سے او تا جواب دتی کھڑے تو ہن فیصلے نہ کرے تو آپ رستے نہ کڈے تے ہور ساڈا غریباں دا رستہ کوئی نہیں اسی وقت اللہ رب العزت قرآن دی آیتاں نازل چکیتیاں خبردار آج تو بعد کوئی شخص اپنی بیوی کو ایو جئی کلمات بولے سی انت علیہ کا ظہر امی تو میرے اوتے انجے جس طرح میرے اوتے میری ماں دی پوچھتے پئی اس وقت تک اندے نال بیوی دے قریب نہیں وائی سکدا اوندا وجنا حرام ہو سی جب تک پہلے ایتھے آ کے غلام آزاد نہ کرے سی یا ایتھے آ کے 2 مہینے لگاتار روزے نہ رکھ سی تو اگر 1.5 مہینہ ہی رکھو چاہتے ایک روزہ چھوڑ دیتے تو وقت ایک کولو شروع کر دے سی اترائے کام کرے یا پہلے غلام آزاد کرے یا 2 مہینے لگاتار روزے رکھے اگر طاقت نہیں تا 60 مسکین کو کھانے کھواوے تے تاں بیوی حرام حلال اس ورنہ بیوی حرام دی حرام ہی راسی اس گلوا کیا کر حسبی اللہ سکو اللہ ہی کافی ہے باقی توکل تے امید اس دی ذات تے رکھے کر مویاں دے اوتے نہ رکھیا کر درباراں تے قبراں تے نہ رکھیا کر پیراں دیاں تھکاں تے نہ رکھیا کر ایمان تو پختہ رکھ اللہ دنیا آخرت تیری سوار ضرور دے سی وما علینا الا البلاغ